صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا اینج کہنا جی جس سب تو پہلو کیتا اقرار مصطفیٰ دا مل کے ذرا جس سب تو پہلو کیتا اقرار مصطفیٰ دا اسلام نو ضرور ہے جس ویل پیش آئی ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا وہ شعر سنو جس غار وچ نبی نو صدیق لگے سی جس غار وچ نبی نو صدیق لگے سی اج بھی یہ رستہ تقدیر او غار مصطفیٰ دا اج بھی یہ رستہ تقدیر او غار جس غار بچ نبی نو صدیق لے گئے سی اج بھی یہ رستہ تقدیر او غار مصطفیٰ دا اور صدیق دا دلوں تھے فاروق دا دلوں تھے بادی جس جگہ تے دربار مصطفیٰ دا اے جملہ تے پڑھو نا سارے بادی جس جگہ تے دربار مصطفیٰ دا اور پوچھیا سی ایک صحابی دسو پسند کیے دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا قرآن شعر تھوڑے سارے کو پرانا ہے جس نے نہ منے اجمل یاران مصطفیٰ جس نے نہ منے اجمل یاران مصطفیٰ در اصل حسن کیتا انکار مصطفیٰ دا جواب دوسری پڑھے ہو ذرا جس نے نہ منے اجمل یاران مصطفیٰ در اصل حسن کیتا انکار مصطفیٰ دا صدیق جس کہندے او یار مصطفیٰ